ایں طرح دی ویکھ شیکھ کے موبائل لکا نہ لویں، پتہ نہ لگ جاوے جو ہور نہ موقع توں پھدی نہ جاواں۔ پتہ نہیں، ایہہ جانو the phone ہی کوئی نہیں آیا۔ اگے تے اتنا ٹائم کدی نہ سو لایا، سارا دن 5 منٹ بعد کال کیتی رکھدا ہائی۔ اج فون ہی کوئی نہیں آیا، پتہ نہیں کی بنے اس۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جانو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک مائی، اللہ پاک دا احسان ہے۔ طبیعت صحت ٹھیک ہے نا؟ شکر ہے۔ اج جلدی فون ہی نو کیتا، کدھر رُدھ ہویا؟ مائی کوئی نہیں، شہر گیا میں اتھوں، جیہڑا تساں کپڑے دا ناں لیا، میں کہیا کپڑے وی اس واسطے لئی جاویے۔ تے نالے انج آ وی کوئی کریم شریم تیرے واسطے لے آندی ہے۔ ہالا۔ ہاں۔ چلو۔ ہاں، ہور سنا؟ ہور جانو ٹھیک، شکر ہے اللہ دا۔ کلے ودے ہو کہ کوئی گھر ودا؟ ہاں؟ نہیں، فی الحال تاں کلی بیٹھی ہاں۔ کلی بیٹھی۔ مڑ مائی، میں ہن میرا دل آہی بئی چلو مائی نوں مل وی آواں تے او کپڑے کپڑے وی آن تے او وی دے آواں۔ ہلا۔ ہاں۔ چلو صحیح ہے، میں نکلدی ہاں نا تے مڑ دیویں، ہاں۔ اج مائی تیری بہوں یاد آندی پئی ہے۔ صبح توں شام تائیں میں شہر ہی گیا، توڑ تکر میں نہ دیاں۔ پتہ نہیں میرا جانو کی کریندا ہوسی۔ اچھا ٹھیک ہے، میں تینوں ٹھہر کے فون کریں۔ چلو مڑ کری لاس میں۔ کدے فون تے لگی بیٹھی ہیں؟ ادھر نہیں مائی، کدے کرنا، جھنگ وچ دوست the phone آہی، پئی آہندی ڈھیر دیر ہو گئے میں رابطہ کوئی نہیں کیتا، میں کہیا چلو 5 منٹ اودے نال گل کر، ہور میں کدے بزی ہونا۔ میں آکھیا پتہ نہیں کدے فون تے لگی ہوئی ہے۔ نہیں، مرضی اے لا۔ آ تیرے واسطے شتوت آندن، کیڈے سوہنے سوہنے کھول آندے۔ بہت شتوت آندے نے، میں تے کھا لا۔ ہور سنا؟ ٹھیک آ، توں گراں شراں پکا ہے کوئی نہ؟ ہاں، روٹی پکی پئی ہے تے دعا کے نا توں چا اندروں تے میں تیرے واسطے نا موٹر چلدی پئی، کوئی ٹھڈا پانی مڑ لئی آواں۔ چلو لایا پانی توں آون دی کار، بھوک بہوں لگی ہوئی ہے، ہن کم توں آمدا پیاں۔ ٹھیک، تسی پیو پتر بہو۔ ہاں، اسی بیٹھے ہاں، توں اور آٹن دی کار۔ ہلا۔ اور سنا، ٹھیک ہے؟ ہاں، اج کل پتہ نہیں رابطہ ہی گھٹ کرے نا، کی ہے، کی نوں ہوئے گا۔ او تے سوہرے کدے جاؤں ہے، کوئی مینوں روٹی تے دتی جاویں ہاں۔ کوئی نویں تاں آ گئی۔ کدے مصروف رہنا ہے؟ چکر کدی نوں لایا۔ چلو ٹھیک ہے۔ او کرینا نا زمیندار نال گل ہووے، اتنی انھیر، اتنیاں تکاں، اونوں ایہہ وی نہیں پتہ بھئی میرا سوہرا آمدا پیا یا میں کوئی گل یا کوئی بات۔ انھیر دی تاں بھائی حد مکی ودی ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں؟ ہاں، ہور ہنے جاونا کھول امساں ہور تیرے واسطے۔ کی حال ہے؟ کی حال ہے؟ کی بنیا؟ او تو نمک، نمی جیہڑی نمک پلیت اولاد ہووے نا، اودے نالوں بندہ اوت لگا جاوے۔ ہن مڑ کی ہویا ای آ؟ اک تاں ابا کھپدا رہنا، پتہ نہیں سر تیری کائے نہیں لگدی آ۔ بہہ نا بہہ، بہہ تاں صحیح کرے اتھے۔ ہن مڑ کی آ رولا، کی ہے، خیر ہے؟ اے مینوں دسو۔ ہاں۔ پر تینوں میں کس واسطے پرنایا ہے؟ اپنے سکھ واسطے۔ او رن تیری جاندی پئی آہی، فون تے مصروف آہی، اونوں میں آکھیا بھئی اوراں باجا مینوں روٹی دا، اس گل ہی نہیں کیتی، توں مرد کیڑی شے دا ہے؟ او بڑیا، اودی اک بہن بنی ہوئی ہے جھنگ چوں۔ او فون کرن دی گتی، اگے میں نے اس اتھے دسیا، اس آکھیا میری بہن دی کال ہے۔ او گئی ہے موٹر توں پانی بھرن، اس آونا میں روٹی دے ہوئے آ۔ میں اے ویکھی کھلاں، توں اے مڈھوں رن مرید بن گیا، تیرے چ غیرت مک گئی ہے۔ چلو آ جاندی ہے، ویکھ لینے آں کی ہے۔ میں ہن موبائل لے کے وچ ویکھ لیساں نمبر کہیں دا ہے۔ اس تے تینوں میں دیساں، پہلے توں فون کر اس تے۔ مڑ پتہ لگ جاسی بھئی چھوہر ہے کہ چھوہر ہے کو۔ اے میں داڑھی دھپ تے نہیں چٹی کیتی۔ چلو آ جاندی ہے، ہن پتہ لگ جاندا ہے۔ ویکھ لینے آں۔ اے میں ویکھی کھلوتا، تیری غیرت مک گئی ہے۔ ہن انجے اولے پہلے سناون دا تاں فائدہ کوئی نہیں، واڑ گواڑ سنسی راسی، پتہ نہیں کیہڑی گلوں لڑدے پئے۔ او اے کرے رکھ اینوں چپ۔ امدی ہے نا، تاں اس توں تھرا کے موبائل لے لیساں میں، تے وچوں تے نمبر کڈھ دیساں۔ مڑ پتہ لگ جاسی بھئی کون ہے کو فون تے۔ نہیں تاں کائی سمجھ نہیں لگدی پئی اس گل دی۔ اچھا، توں ہن آ جاندی ہے نا؟ ہاں۔ او حور پری، میں تینوں اس ویلے پٹیندا رہیا بھئی اس سوانی توں بچ ونج۔ اولے وٹیا میں ایہا لینا، ایہا لینا۔ آن میری وی کھے گھتی ہے سر دے وچ۔ سمجھ کائی نہیں لگدی، اج پیو ہی بہوں کاوڑیا ہویا ہے۔ خیر ہووے شالا، اتھے میرے کول تاں ہن او چھوہر دی آواز آئی، اگوں جیہدے نال او گل کریندی رہی۔ اج تے آیا ہی کوئی نہیں، پتہ نہیں پیا آندا ای ودا، ہن آندا پیا، آیا ہی کوئی نہیں۔ السلام علیکم۔ وعلیکم۔ میں یار ساری دیہاڑ رو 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 کے اخیر ہو گئی۔ کیوں؟ ایویں بس تیری یاد آئی ہے تے میں آکھیا پتہ نہیں مائی کیہڑے رنگاں چ سی۔ او پتہ ہی کی، اگے تاں میں آ جاندی آں موں۔ تے ہن نا میں گھروں نہیں نکل سکدی، کیونکہ جیہڑا میرا او کھڑوس ہے نا سوہرا، ہاں۔ ہن تھوڑا تھوڑا شک پیا ودا ہے۔ میں آکھنا کہ گل کھلر نہ جاوے۔ اگلی وار میں وی لگیا تاں بہوں تریٹیاں میرے لئی ڈٹھیاں اس۔ اللہ مائی، لیکن موبائل تے او رولا ڈھیر گھتے۔ تاں تے تینوں آکھیا مینوں وکھرا موبائل لے کے دے چا۔ اوئے، توں اینا سوہنا پلیاں چ کڈھے زبان تاں پوری نہ کر۔ مائی تیرے واسطے آ موبائل لین دا، میں کہا نکڑا جیہا موبائل ہے، مائی دے کول راہسی۔ تے دوآ انج ہے وی کپڑے تیرے گھر آئے پئے۔ او میں لے نہیں آندے، میں آکھیا راہ وچ بندہ اے نہ ویکھ کے آکھے وی چکر کی۔ ہور سنا؟ ہور مائی شکر اللہ پاک دا، توں سنا؟ اللہ پاک دی رحمت ہے، توں جیندی ودا تے مینوں کیہڑی گل دی آرام ہے۔ میں تے تیرے سر تے بہاراں لٹیندا ودا، جیہڑا پچھدا نا بس ملنگی یار اج تے بہوں پھپھڑے ہویا۔ میں تے میرے مائی دی دل لگی ہے میرے نال ڈھیر، تے میں اپنے آپ چوں نکلیا وا۔ تے اللہ خیر رکھے تے میں مڑ وی تیرا، توں میری ہے۔ تے مائی آ کیہڑی ببورنی جی دکھدی ہے؟ کی؟ ہاں۔ ویکھے نا، اتنا تیرا میرا دل لگی۔ میں ہن نا، میں پیا نا، میں کہ مائی جے بیٹھو نا خوش خوش، تے میں مائی نال گپاں ہی رج کے مارنیاں۔ مائی تے صرف جناب انج ہے بھئی توں ہس کے میرے ویکھ تے میرا گھر ہی پورا ہو جاندا۔ چلو ٹھیک ہے، ہن جانی لیٹ ہوندی پئی، ویکھ نہ لے۔ ہاں، تے میں خیال نال گئی کر۔ اچھا۔ لیکن آ سارا ملک ویہدی پئی، سارا اگے ڈیڈھ پیڑا، تیں تے مینوں ویکھ نہیں سکدا۔ ہاں۔ اچھا، اوکے۔ بائے۔ Bye bye. اوئے رن کدے آئی، اے تاں ہن پوے تانوں جو میں پرنایا ای سکھ واسطے، میں تاں الٹا عذاب تے چڑھ گیا۔ موٹر تے گھلیا ای پانی بھرن۔ میرا موبائل دے میں کال کرے، میرا چارجنگ تے لگا ہویا۔ میں تاں نا اس رن نوں پرا فارغ کر۔ بڑے او کوئی گل ہے کرن والی، میں بڈھا بندہ۔ دوئی لائن تے مصروف ہے۔ ایہہ اجاں تیکر بہن نال دوئی لائن تے مصروف ہے، سہیلی اس دے نال دوئی لائن تے مصروف ہے۔ بڑے اوہ مار وریا مومنی ہے، توں تے اک کھپن لگ جاندا ہویوں۔ پچھلا پہرا ہن تیرا ہویا۔ او عذاب تے آن بندہ چڑھیا نا، تے آن ذلیل ہویا، بھئی ٹائم تے روٹی دا گرہ نہیں ڈیندا، نوہ لے کے آون دا مینوں فائدہ کیہڑا لگدا؟ دوئی لائن تے مصروف والے کھلوتے، میں لگدا اوہ ہومنی بڑیا، اوہ کائی وی کائی نہیں ہور۔ دوئی لائن تے مصروف ہے۔ او خنزیرا، خنزیرا، میں تینوں ڈینا دیاں دا آکھن لگا بھئی اس دا پتہ کرو۔ اوئے ابا، کائی گل ہی کائی نہیں، توں انجے وہم وچ پیا بیٹھا ہیں۔ اوہ سہیلی ہونی سو فون کریندی گتی، اوہدے نال لگی ہوئی سی۔ ہور تے میں نہ اتنا عرصہ ہویا کھلوتا، گزاری کھلوتا، میں تاں کائی نہیں اج تائیں سنی۔ توں انج کرو، میں اوکھیاں سوکھیاں زندگی بہوں اچھی گزاری آئی۔ تینوں پرناون دے وچ میں عذاب تے چڑھ گیا۔ چلو یا ہن انج کر، توں اتھائیں باہو، میں اوہدا پتہ کر آونا موٹر توں۔ بھئی اتنی جو ڈھل ہو گئی، کدے گئے، میں تاں آپ بہوں بھکھ لگی بیٹھی ہے۔ جا، کر آ پتہ۔ ہاں، میں اوہدا پتہ کر آونا۔ ایہو جہی شالا نکمی اولاد وی نہ ہووے۔ ہار سنگار میں گھلیاں پتناں تے، اللہ ملیسی ڈھولا وہاندیاں وطناں تے۔ واہ، اللہ پاک تیرا نظام ہے۔ بندہ توں مینوں بڑا چنگا ملایا ہے۔ دل میرا وی بڑا ہے، ماں پیو وی بڑا گھلیا ہے، رشتہ میں ڈے جاندا، پر ڈیا مینوں رشتہ کوئی نہ آئے۔ ملدی تاں ہے 6 مہینے بعد، فون شون وی بڑا کریندی، اللہ کرے تے اللہ دا حبیب کدی مار وریام کے چھڈ وی دیویں نو، تے میرے نال اوہدا جوڑ بن جاوے۔ اوہدا دل او ملنگی تیتھے ہے تے تیرا دل اس تے ہے۔ میتھوں او مردی تے میں وی اس تے بہوں مردا، تے امید ہے گیم پھس ہی جاونی ہے۔ پر آئے کدی اوڑ کی چھڈ دیندے نا، پر او زمیندار ہوئے، ملنگی توں غریب ہیں، جے کدی توں ہن زمیندار نہا دھو کے بیٹھا رہویں ہا، لت تے لت رکھ کے۔ ہالا، چلو صحیح ہے، او تاں مڑ گل تیری بجا ہے۔ کدے فون تے لگی ہوئی ہیں؟ ہاں؟ کدے لگی ہوئی ہیں فون تے؟ کدائیں نہیں، میں تاں کدائیں نہیں لگی۔ پیو بیٹھا ہے اتھے، او گراں توں مردا پیا، اونوں گراں دے میں پانی بھرن گئے تے بھائیں کہ توں اورا کائی نہ آئی ہوں۔ او مائی ہر ٹائم کھپو کھپ لائی رکھدا ہے۔ میں پرنی ہوئی ہاں تیرے نال، میں کوئی اوندے نال کائے نہیں پرنی ہوئی۔ او تاں ایویں تے 24 گھنٹے ذلیل کیتی رکھدا۔ نہیں، ہن او آخر پیو ہے، ہن میں چیک تاں کوئی نہ کڈھنا ہویا۔ باہر جا کیوں کھلوتے، کیہڑے ٹائم دا کھلوتا ہویا ہے؟ بیٹھا ہاں، نکا کدے گیا ہے؟ آ، نہیں کھیڈدا ودا۔ تے ہن مڑ اٹھی اور باجا گراں چا تے میں تاں چھبیاں پھرول پھرول کے مر گیا، اوہنوں گراں دیونا آہی آ۔ میں تاں پکا پکا کے تھک گئی ہاں تے مڑ توں تاں رجن دا ناں ہی نہیں لیندا، اللہ دی قسم ہے، بندہ ذلیل ہویا پیا۔ ہور ساڈے گھر وچ ہے کا شے نا، ہکو پیو ہے، اس دا ہک گراں پکاونا ہوندا یا میری پکاونی ہوندی ہے؟ بھئی، میتھوں ہوندی نوں ہوندی۔ ہاں، میرے ہے جواب، سمجھ آئی ہے نا؟ میں صرف تیری پکاونی تے اپنے پتر دی پکاونی۔ تے ہن مینوں دس، میں کیہڑی لامے جاواں؟ میں ہن اوہنوں چک کڈھاں؟ ہن چک کڈھاں؟ جیلے ویکھو ہر ٹائم کھپدا رہندا، جیلے ویکھو کھپدا رہندا۔ بندے دی زندگی ہے، بندے کداں جاونا ہی ہوندا۔ دکھ سکھ ہے، بندے نے مرنا پرنا، بندے نے سو تے دکھ سکھ ہے، توں جا، تینوں کوئی رکیندا پیا پے توں نہ جا؟ تسی پچھا چھڈو تے بندہ کداں جاوے۔ بہوں بندہ ذلیل ہے، بندہ کرے تے کرے کیہڑی وا؟ ہک ٹائم دی ہوندی ہے روٹی، چلو چا کے چپ کر کے اوہنوں چا دتی، او چپ کر گیا۔ او میرے نال اتھے لڑ لڑ کے میرے نال کیہڑی کوا کیتی کھلوتا۔ کیوں لڑیا ہے؟ اسے پر او بھکھ لگی کھلوتے، توں چا کے دے چا روٹی۔ نہیں تے ہر ٹائم کھاون دی کم ہے، ہور ہن کھاون دا ہی کم کوئی نہیں، ہاں۔ 2 دا اتوں ویکھ، 2 وجے کھلوتے نے، بھکھ بندے نوں لگ جاندی ہوئی۔ کتھے، کیہڑے 2 وجے کھڑا؟ پہلے ویکھ تے تیرے موبائل the time ہی خراب ہے۔ ٹائم خراب ہے۔ فون ہے تاں فون تیرا دوئی لائن تے مصروف ہے، پتہ ہی کوئی نہیں بھئی کدے توں لگی ہوئی ہے کہ کدے نہیں لگی ہوئی۔ او تیرا پیو ہے نا، او ہر ٹائم ہن تیرے کن بھرن تے ہور کوئی دھندا ہے سہی بھلا، اے تاں میں دس پہلے۔ دھندا ہے، ہن میں ہن پیو دے سامنے تاں ہوونا کوئی نہیں، میرا پیو ہویا، مینوں اس جایا ہویا۔ جایا ہویا ہے۔ میں ہن کی بوہے توں چک کڈھاں؟ ہر ٹائم سر تے سوار ہوئے رہندے نے، ذلیل کیتے ہوئے نے آ کے۔ ذلیل کیتے ہویا نے۔ صبح توں شام تائیں او موبائل ہے، ہور کوئی کم ہے؟ تے موبائل اک میں کوئی غلط پاسے کرینی آں؟ غلط پاسے، توں ہک روٹی ہوندی ہے، توں پکا کے دے چھوڑی۔ او رولا کی نے، کیوں لڑدے بیٹھے ہو؟ رولا تیرا سارا، ہور کیندا رولا ہے؟ میرا کیا رولا؟ ہر ویلے کھاون دی پئی ہوئی ہوندی، جیلے ایندا مطالبات ہے، ایہو روٹی، میرے پیو نوں ٹکر پکا دے، میرے پیو نوں ٹکر پکا دے۔ ہن اتھے میں 24 گھنٹے پکے رہے تے کے نہیں پکاونے، ہن کدے میں ہور جاونا ہوندا ہے۔ تسی لڑو کوئی نہ، میرا اللہ وارث ہے۔ تسی میاں بیوی اپنی نبھایو تے میں اپنی آپ نبھا لیساں، مڑ تاں ٹھیک ہو۔ او میرا پیو اینوں پرنا لیاندا، ایتھے گھر بہایا، ہن ماں تاں ساڈی اوہا جیہڑی مر گئی آہی۔ سوہنے دے تاں نہیں حق بندا پیا، سارا چپہرا فون تے بیٹھی رہے، اسی بھکھ توں مریے، تینوں پتہ دمی نہ سارے کم تے نکلیندا، ادوں نماشی آونا ہوندا ہے۔ میرا پترو، نہ کوئی لڑن دی گل ہے تے نہ کوئی غصے ہوون دی گل ہے۔ میریاں اکھیں دے اگوں وی توں ہک آ تے اے وی ہک آ۔ مسئلہ تے اس چیز دا ہی نہیں بھئی تسی آپت وچ نبھا لیو، میرے مگر تسی اپنا گھر نہ برباد کرو۔ میتھوں تاں نہ پکے، ایندے پکدے تے نہ ایندے پکدے۔ سمجھ آ رہی نا؟ مطلب مینوں تاں ہور وی کم ہے تے ہور جا کے کم کرنے۔ تسی اپنا رولا آپ مکاؤ تے کھا لو بیشک تے۔ واہ جی واہ۔ ہن میں جاندا پیا گھر۔ ہن ایہہ کوئی میرے پتر گلاں سننیاں نہیں۔ ہن دس میرا پیو، میں ہن دس وچلے تھارے کی کراں؟ نہیں، نہیں، ہن نمبر وی بزی آ، ویکھ لے۔ ہن او آکھ کے گئی ہے بھئی میں نہ تیرا پکائنی آں تے نہ اوہدا پکائنی آں۔ جا میرا پتر تھاپڑا لا لا، تسی اپنا گھر وسایو تے اے مڑ میں جانا تے میرا کم جانے، جاؤ۔ اچھا بھئی، گل ہن اینج اے بھئی مینوں وی مار وریام آہدے تے اینوں حالے تیکر اے پتہ کوئی نہیں بھئی میں کیہڑی شے آں۔ نو تاں دھیاں ہوندیاں ہن، پر ہن میں اینوں پیو بن کے یا سوہرا بن کے نہیں وکھاونا۔ آئے ویکھاں جے میں اٹھاں پہراں توں اگے ایہدا سر وی ونجائیساں تے ہن میں ایہدا موبائل ہی پھدیساں بھئی کدے کالاں ایہدیاں بزی ہوندیاں۔ ہن میں ایہدا علاج کرینا تے ہن ایہدے اُتے میں آپ اکھ رکھساں۔ مینوں نانے نہ وسن دتا تے میں نانے لین دتی۔ جے میرے بوتے ساہ ہن تاں ملنگی وی نانیاں سکھ دیاں کھاسن، اے وی کوئی نہ۔ لیسی تاں ملنگی ہی لے کے ڈھاسی انشاءاللہ۔ سوانی میتھوں دا دل اے، ایویں سڑدے بھجدے، جیہڑا انہاں دا پوترا ہے، جیہڑا کاشی، او جیہڑا صوفی جیہا۔ او ہن جناب، اس دا جناب بنوئی گھر والا، جا نیت کنجی جناب چ ملنگی جو لیکدی ہوئی، تے ملنگی نوں ویکھ کے ٹھردی ہوئی، تے ملنگی دے تے قدم گنیندی ودی، بھئی ملنگی شہزادہ کتے راہ چ ملے۔ سڈایا ہس، ودی کائنی، اس کوٹھے دا جندرا وگا پیا ہے۔ پتہ نہیں کدے گئی ہے۔ ہائے، ادے ہووے بھائی اس کمرے۔ ودی ہے۔ ہیلو۔ تے میں کدے او سدا کے تے میں ہن او کوٹھے چوں ڈٹھا، ادوں ہی ڈٹھا ہے۔ ادے ہی کائنی ودی تے کدے ہے؟ اللہ، ہنے آ موڑ۔ میں تاں سدایا، میں تاں آپ آکھیا بھئی ودی گھر کا شے کائی نہیں۔ تے مڑ میں آکھیا، میں کہا چلو اللہ توکل تے لگا جانا، مائی کول توڑ۔ ٹر آ جلدی جلدی آ، میں او نہیں گراج اتھے کھلوتا۔ ہنے، ہنے آ، ہنے۔ اے بسم اللہ، اے بسم اللہ، او آرام۔ اینوں نہ کھول۔ او میرا مائی، کیوں تسی نہ زور ماریا کرو۔ تے ایتنے ٹائم دا کدے مائی گئی ہوئی ہے، میں سدا کے تے آپ پتہ نہیں۔ کوئی نہ، ایک چھوٹے جہے کم آئی، ہن دا کرن لگ پئی۔ ہور کیہڑے توں سنا۔ چھوٹے کے ہور دے تے نو کیوں گئے مشے مارے لائے؟ نہیں، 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 اللہ معاف کرے۔ ہاں، میں او نو میرا دل نہ تروڑی تے ہور سنا تے وی۔ ہور ٹھیک، شکر ہے، توں سنا۔ اللہ دا احسان، شکر ہے۔ رنگی صرف انج تیرے قدم گنیندا ودا، کملا ہویا ودا۔ اگلی وار میں اتھے بیٹھا تے چھوہر مینوں آکھیا، یار ملنگی، ایویں توں اے پاگلاں والیاں گلاں کیتی ودا، تینوں کی ہے؟ ہن میں ایں تے نہیں آکھیا وی مینوں عشق دی بیماری لڑی ہوئی ہے۔ میں آکھیا بس ٹائم ہے۔ تے میں سنا، کپڑے پسند آیا نا؟ اور کپڑے انہاں آکھیا بھئی تھوڑا جہا رہ گیا ہے نا سلائی والے، تے دھمی آ کے چا لا۔ دھمی توں پا کے تے توں بازار چ لگنا ہے، تے ملنگی نے وکھاونی تے ملنگی دا دل ٹھرے۔ ہاں، آہ کی مائی ہے؟ بڑی مسکریاں کرے۔ جیہڑا ریاض نا، ریاض آ ٹھلا جو۔ ہاں۔ پتہ نہیں اونوں کیہڑی اگ لگدی ہے مینوں ویکھ کے، مینوں ویکھ کے تن تن نوں اگ لگدی ہے اس۔ وریام سڑدا ودا تے میں کہا توں وی بجھ بجھ کے مرنا۔ جو تیرا گھر نہ کیا بگاڑا جا جیہڑا۔ نہیں۔ تینوں میں ادوں آکھنا بھئی تیری میری جوڑی ٹھانی ہے، سارے اڈ جاونے طوطیاں طرح۔ ہیں؟ تے میں آندے نا، تیری میری جوڑی بڑی فٹ رہے۔ ہاں، اج بھائی میرا دل ہے جیویں اتھے کلے بیٹھا نا، اج ہووے نا ست پلا گوشت والا۔ تے میں اج میرا دل پیسے بڑے نال لینا آئی ہے۔ چلو ٹھیک ہے، او وی بنا لے۔ ہاں، چل آ گپاں ماری، پر ادھر ٹورو۔ ادھر، ادھر آ۔ ہیلو، میں نا۔ اے کی کرن دا بنا ساڈے گھر؟ کچھ نہیں، میں ایندے کول پچھ کے تے آیا۔ توں پہلے اپنی بیگم سنبھال۔ اوہدے نال کر لیساں، اے کی ساڈے گھر کی کرن آیا ہے؟ اچھا، اے دس، تے اے تینوں پتہ کوئی نہ بھئی اے مہر وریام دا ڈیرہ آ یا گھر؟ سر، مینوں پتہ ہے، میں آ بی تھوڑا جہا لینا ہے، تو میں آکھیا تیری نونہہ نوں کہ اندر پیا تے ویکھ لا کے۔ بی؟ اے اسی مراد مر گیا سی۔ اے اتھے کھلو کے ساریاں ساریاں سندے رہے ہیں۔ نہیں، نہیں، اے اسی مر گیا سی۔ سندے رہے ہیں۔ چلو نا گھر۔ قصہ ختم کریے۔ گڈ نہ ہوئی، گڈ نہ ہوئی، چلو ہاں۔ او کھندیرا، تینوں میں آکھیا بھئی اینوں مارنا تے توں سواری دا سیر ونجنا۔ اوئے ابا، نت نت ملکھاں دیاں گلاں سنیندیاں نیں۔ اینوں مار گھتے، کل نوں کوئی ہور نواں چن چڑھیا پیا ہووے تاں مڑ کی کرساں؟ ایہدے نال مڑ رولا مکا، دوواں دی رڑی کڈھ چھوڑی اے۔ اوئے مینوں دسو بھئی، ناں وی مار بیٹھیا سے، گھر وی برباد کر بیٹھیا سے، تے ایس دا تاں لگ گیا کتا کھلوڑ۔ مینوں وی دس بھئی، توں تاں لگا جاسیں جیل وچ، تے میں کیہڑی پاسے جاساں؟ مڑ ایہہ گل مینوں پہلے چا دسیں ہا۔ او تے تینوں خنزیر آکھیا تاں ہے بھئی ایس خنزیر دا سر ونجا۔ ہن توں موجاں ادے لٹیں، تیری زندگی ادے مک ویسی۔ میری اکھیں دے اگوں توں او ہکو تارا ہوں۔ تے میں ایتھے رل کے مر ونجنا ہے۔ جائیداداں، مال، رزق، اے میرے ڈیرے، اے ہر شے کدے جاسی؟ ہکو گھر آہی تے برباد ہو گیا۔